خون رسول صبر کر آئے اے زینب میں جا رہا ہوں مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر آؤ میرے مسلمان بھائیوں میرے پیارے حسین آقا علیہ السلام دا نواسا اج گھر بار چھوڑ کے تپدی زمین دے اندر جا رہے نے آخری واری زینب نو فرمایا لے او حوالے رب دے مڑ مل لے ایک واری اس ملڑے نو یاد کرے سے تیرو سے عمرہ ساری میرے پیر حسین نے آواز دیتی عباس میں نو گھوڑے تے سوار کراؤ نا میں نو سواری تے بٹھاؤ نا ایک باری آواز دیتی کوئی جواب نہیں آیا دوسری دفعہ آواز دیتی کوئی جواب نہیں آیا خیمیہ وچ زینب پاک کہنے ویرا عباس محمد دین تے قربان ہو گئے جے آج توانو اپنی بہن سوار کرائے گی سیدہ زینب نے اپنے ویروں سواری تے بٹھایا میرے پیر حسین سواری تے بیٹھے فرمایا سواریے چالنا ایک مرتبہ فرمایا سواری نہیں چلی دوسری مرتبہ فرمایا سواری چلنا سواری نہیں چل رہی تیسری مرتبہ فرمایا سواری نہیں چل رہی حتیٰ کہ 71 مرتبہ فرمایا سواری چلتی کیوں نے اگر پیاس لگیا جا فرات کنارے تے میں حسین پیدل چلا جاتا ہوں میرے اندر خون بطولے میرے اندر خون رسولے میں علی دا پتراں میں نبی دا لاڈلا لباساواں اے سواریے میں پیدل چلا جاتا ہوں سواری نے اتے منہ کیتا اللہ میں نو کوئی زبان عطا کرنا میں حسین دنال گل کرا اللہ نے زبان عطا کیتی سواری بول کے کہہ دیے حسین میں تے قدماں تے جانے واسطے کربلا دے وچ تیار ہاں لیکن میرے پیرا دے پاسے میت ویکھو نا 6 سال دی سکینہ پیرا نو پکڑ کے کہنیے گھوڑیا نہ چلی سواریے نہ چلی جیڑا بھی اٹھے گیا آئی واپس کوئی نہیں آیا میرا علی اکبر گیا آئے واپس کوئی نہیں آیا میرا علی اصغر گیا آئے واپس نہیں آیا اے سواریے اگر تو چل پویں گی میں یتیم ہو جاؤں گی میرے باپ دا سایہ میرے تو اٹھ جائے گا نہ چلی میرے پیر حسین نیچے آئے اپنی شہزادی سیدہ زینب نو گلے لایا گلے لا کے فرمایا دھیے مجھے جانا پڑے گا عظمت اسلام کی خاطر خدا کے دین کی خاطر نبی کے نام کی خاطر میرے پیر حسین نے آخری واری الوداع الوداع کی تھی فرمایا زینب اللہ حافظ فرمایا شہربانوں خدا حافظ حوالے رب دے میلے 4 دنا دے اس دن عید مبارک ہوں سی جس دن پھر ملا گے
آؤ میرے مسلمان بھائیو اپنی تقریر ختم کرن لگیا وا میرے پیر حسین تپتی زمین دے اندر آ گئے کربلا دے وچ آ گئے میدان کربلا دے اندر اعلان کیتے آئے او کوفیو او یزیدیو دیکھو تے صحیح نہ تساں میرے نانے دا کلمہ پڑھیا ہے اج تسی ساڈے مخالف ہو گئے ہو ساڈے خون دے پیاسے ہو گئے ہو کل میرے نانا نبی نو کی جواب دیو گے آج بھی توبہ دا وقت نے توبہ کر لو توبہ دا دروازہ کھلا جے یزید کہندے نا حسین ساڑے ہاتھ بیعت کر لے اگر بیعت نہیں کردا لڑائی واسطے تیار ہو جا میرے پیر حسین نے فرمایا یزیدی کتیو اگر بیعت کرنی ہوندی علی اکبر کیوں قربان کردا اگر بیعت کرنی ہوندی علی اصغر کیوں قربان کردا اگر بیعت کرنی ہوندی میں اپنے نکے نکے بچے کیوں قربان کردا اے حسین اگر بیعت نہیں کردا ساڑے نال لڑائی واسطے تیار ہو جا میرے پیر حسین نے فرمایا اے یزیدی کتیوں میں جان تے دے سکدا ہاں لیکن کسی فاسق دے سامنے سجدہ نہیں کر سکدا کسی فاسق دے سامنے جھک نہیں سکدا بیعت نہیں کر سکدا لڑائی شروع ہو گئی ہے میرے پیر حسین دے مقابلے وچ ایک یزید دا پتر آیا شمر آیا میں نام نہیں لینا چاہتا اللہ دا گھر مسجد میرے پیر حسین نے ایک وار کیتی ہے انہوں جہنم پچا چھوڑے آئے دوسرا پہلوان آیا میرے پیر حسین نے ایک وار کیتی انہوں بھی جہنم پچا چھوڑیا اسی طرح کر کے ایک بڑا بڑا پہلوان سی وہ دے ترے پتر وہ آگے کہندے حسین آنا ساڑے مقابلے وچو میرے پیر حسین نے ایک وار کر کے انہوں جہنم میں پچا چھوڑے آئے شمر نے ابن زیاد نے اعلان کیتا حرمل نے او کفیو اے محمد نواسائے خون بطولے خون رسولے پیاسا ضرور ایک ایک کر کے جاؤ گے سارے مار دے گا اسی وجہ تو ایک ایک کر کے نہ جاؤ چاراں چپھیرو کوئی تیر مارو کوئی خنجر مارو قبلہ داتا سونڈ والے ہویا کیے چاراں چپھیرے ظلم دے تیر نکلے کوئی تیر مار آئے کوئی خنجر مار آئے کوئی پتھر مار آئے میرے پیر حسین ایک ظالم نے کھینچ کے تیر مارا میرے پیر سواری تو نیچے آئے سواری تو نیچے گرے ایک ظالم شمر حسین علیہ السلام دے سینے تے چڑھ بیٹھیا میرے پیر حسین نے پوچھا کونے کہندا وے میں شمرا کیوں آیا وے کہندا توانوں مارنا چاہتا وا میرے پیر حسین نے فرمایا یزیدی کتیو اٹھ جا سیر تے ہو جا مینوں رج کے عبادت کر لین دے تو رج کے مینوں ماری آؤ میرے مسلمان بھائیو ہویا کیے سیدہ زینب خیمہ وچوں اپنے ویر نو ویدیاں پیاں نے میرا بھرا شہید ہو گیا ہے سیدہ زینب نو جدوں آقا حسین دا پتہ چلیا شہادت دا حسین علیہ السلام دے لاشی تے آئیاں زارو کتہر رومن لگ گیا رو کی کھیدیاں نے اے میرے ویر حسین مینوں مدینے کون پہنچائے گا مینوں روزے رسول تے کون لے کے جائے گا حسین علیہ السلام دی بینڈ رو رو کے کہدیے لوکاں دیاں وے جان دیاں تھیاں کوئی جان دیاں بے کے تے کوئی جان دیاں سسرالی تھی علی دی ویرا ہن کتھے جائے جدے نا پے کے نا
سسرالی شالا مرنا ویر نہ کسی دے شالا مرنا ہے ویر نہ کسی دے نہ ہون ماڑیاں بینا جس بین دا ویر چلا جائے اس دنیا تے کی لینا سیدہ زینب اپنے ویر دا متا چم چم کے پیاں کہندیاں نے حسین مینوں مدینے کون پہنچائے گا مینوں نانے رسول دے روزے تے کون لے کے جائے گا رو کے کہندیاں نے ویر میرے سارے کچھ نہ دیوے بہن تیری مجبورے اے ویر میرے سارے کچھ نہ دیوے بہن تیری مجبورے کتھوں لے آواں میں کفن تیرا اتھو شہر مدینہ دورے جے کر ہوندی شہر مدینے تیری سونی خبر بڑھا دی لوگ تے پاندے روڑے تیرے تاں میں چھمبے دا باغ لویندی ہائے لوگ تے پاندے روڑے تیرے تاں میں چھمبے دا باغ لویندی خدا دی قسم ہے میرا ایمان ہے آواز آئی ہوئے گی میرے پیر حسین دے کٹے ہوئے سر چو اے زینب لے او یار حوالے رب دے میلے چار دنا دے اس دن عید مبارک کیوں سی کس دن پھر ملائیں گے